دیتے, مکے جیا شہر چھوڑ دیتا, حتیٰ کہ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ, ان ذرا تصور کرائے ایمان کیڈا محبوب ہے انہاں. اے حضرت سعد او صحابی ہے جڑا صحابی نبی کریم صلی اللہ علیہ وسلم جس دے بارے فرماندے ہوندے رجل صالح, نیک لوگاں وچوں ایک بندہ ہے سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ. ایمان گھن کے آئے نے, غالباً 7واں بندہ ہے جس ایمان آندا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بات ایمان آندا ہے, بات اے ایمان ہی محبوب ہو گیا ہے, بات اور کوئی شے محبوب نہیں رہی ہے. حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ دی والدہ ہے, ہاں جی ہمنا اس دا نام ہے, اپنے آبا و اجداد دے مذہب دی بڑی پکی, آبا و اجداد دے مذہبی رسومات دی بڑی پکی, بس اس سے مذہب تے جڑا تا پختہ کھلوتی ہوئی ہے, وہ اپنے اس آبا و اجداد والے مذہب تو علاوہ کسے مذہب نو پسند نہیں کرین دی ہے, کسے مذہب نو چاہندی نہیں ہے, بلکہ اگر کوئی اس دے خاندان دا بندہ کوئی اور مذہب قبول کر لے ناراض ہو ویندی ہے, سخت قسم دی ناراضگی کرین دی ہے. بات اللہ دی شان ہے, اس دا اپنا پتر ہے, وہ آیا ہے, ہاں جی دروازے تے پہنچے ہے, دروازے تے پہنچ کے اسلام قبول کر لیا, خبر شہر مکے وچ مشہور ہو گئی, سعد ایمان قبول کر لیا ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ہاتھ اسلام تے ایمان دی بیعت کیتی آندا ہے. حضرت سعد دی والدہ نو پتہ لگا, اس آکھا میں تا کہندے گھر بھی محمدی دین برداشت نہ کر سکدی, میرا پتر ہوئے اے کنجے اسلام تے ایمان قبول کر لوے. حضرت سعد گھر پہنچے اور ایڈا خادم ہے اپنی اماں دا, ساری زندگی اپنی ماں دی خدمت وچ لگا پیا ہے, ہر ویلے ماں دی خدمت کریندے پے نے. اور حقیقت مسلمانوں بندے دی عظمت ہی ماں دی خدمت چے, بندے دی سعادت ماں دی. آکھو چا او جنہ دیاں جیندیاں نے شکر کرو, خدا دی قسم ہے جنت گھر وچ نے, جنت جنہ دیاں جیندیاں تے جنہ دیاں فوت ہو گئیاں اللہ ساریاں دی بخشش فرمائے. ڈھڈو آمین چا آکھو, اٹھے تے بڑیاں اونچیاں منگدے رہندے ہو یار, مسیح تے اللہ دے واسطے منگنی ہے, کہیں ہو رہی ہیں بے کھامن واسطے بھی نہ منگن لگے پا فلانا آیا تے فلانا کو نہیں آیا. حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ ماں دا بہت بڑا خادم ہے, ہر ویلے ماں دی خدمت چ لگے ہوئے. ہن گھر پہنچے نے, ماں آکھ دیے میں سنیا ہے تو صابی ہو گیا, اج کل دی بولی چ تو آکھو چا پلے جا چا آکھو چا, ہاں جی تو میں سنے ہیں صابی ہو گئے, پیو دادے آلہ مذہب چھوڑ دیتے ہی. حضرت نے فرمایا اماں میں تجرے مکے وچ جس شخصیت نے نبوت دا اعلان کیتا ہے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم, میں انہاں دے مسئلے نو مان لیا ہے, انہاں توحید دی دعوت دیتی میں قبول کر لئی, انہاں اپنی رسالت دا تذکرہ کیتا میں انہاں اللہ دا رسول مان لیا, انہاں کیا قیامت آمنی ہے میں قیامت تے ایمان گھننا ہے, میں انہاں دی گل اس آکھیا تا گل نہیں مننی آئی پترا, جے مینڈا پترے تا پنج انکار کر کے آ. حضرت سعد فرمائے اماں میں ساری زندگی تو دی خدمت کرے سا, اماں کدے تیری خدمت کوئی میں دقیقہ نہ چھوڑے سا, جس ویلے جس شے دی تین ضرورت ہو سی میں مہیا کرے سا, جسمانی خدمت دی ضرورت او بھی کرے سا, مالی خدمت دی ضرورت او بھی کرے سا, ہتھاں وچ ٹکر کھوے سا, ہتھاں نال پانی پیوے سا, اماں میں تین جتیاں پوے سا, ساری زندگی کدے تیری خدمت تو انحراف نہ کرے سا. اماں آکھ دی پترا ساریاں گلاں ایک پاسے چا کر, ونج اس پیغمبر دے دین دا انکار کر کے آ. حضرت سمجھیندے رہے, ماں آکھ دی جے انکار نہ کریندا تا میں بھوک ہڑتال پئی کریندیاں, لا اکل واش ولا اشرب, نہ میں کوئی شے کھیساں نہ میں کوئی پیساں, حتی ماتا یہاں تک کہ
میں مر ویسا تے دنیا لے تن کے آکسن اے اما دا قاتل پھردا وطن ہے، ماؤ دا قاتل وطن ہے، جس ماں دی خدمت نہیں کیتی ماں بھکھی مر گئی ہے، ماں تسی مر گئی ہے۔ حضرت سعد بد خدمت پہ کریں دن، منتاں ترلے پہ کریں دن، اما انج نہ کر۔ ایک دھیاڑا لگ گیا، دوا دھیاڑا لگ گیا، تریا دھیاڑا آیا، ماں دی حالت بگڑ گئی ہے، ماں ہن جرا دا قریب الموت ہو گئی ہے۔ حضرت سعد پریشان، یا اللہ میں کے کراں؟ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ پہنچ گئے۔ یا رسول اللہ مسئلہ ہنج بن گیا ہے، میں کے کراں؟ اللہ دے پیغمبر گل سنی تا چپ کر گئے، استاد بھی چپ کر گیا، شاگرد بھی چپ کر گیا جی، رسول بھی چپ کر گیا، امتی بھی چپ کر گیا، ہاں جی شاگرد بھی چپ کر گیا، استاد بھی چپ کر گیا، مرید بھی چپ کر گیا، پیر بھی چپ کر گئے۔ کیوں چپ کر گئے؟ اس واسطے کہ تا بولندے نے ما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى۔ اتو وہی آندی ہے، اے بلندے نے وہی ناوے کہتا بلندے کوئی نہیں، اپنی مرضی نال تا آنکھ کچھ نہیں سکدے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم چپ کیتی ہے۔ رب ذوالجلال فرمایا من جبریل میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کو من کے میرا پیغام تے میں دسنے یادے اے وہی گن کے من۔ اللہ پاک فرمے دن ماں باپ دی خدمت کرو، بالکل ضروری کرنی چاہیے، لیکن وَإِن تشرک بھی ما لیس لک بھی علم فلا تطعہما وصاحبہما فی الدنیا معروفا۔ منج میرا پیغام سنا، ہاں والدین دی اطاعت کرو، انہاں دی خدمت کرو، فی الدنیا معروفا، دنیا دے نقطہ نظر نال جیڑی شے دی ضرورت ہے انہاں نو مہیا کرو، مکان دی ضرورت ہے مہیا کرو، بستر دی ضرورت ہے مہیا کرو، کھانے دی ضرورت ہے مہیا کرو، پینے دی ضرورت ہے مہیا کرو، کپڑے دی ضرورت ہے مہیا کرو، جتی دی ضرورت ہے مہیا کرو، جسمانی خدمت دی ضرورت ہے ہاں جی دنیا دے نقطہ نظر نال او بھی خدمت کرو۔ لیکن اگر والدین شرک والے پاسے دعوت چا دے من، رب ذوالجلال فرمائے دن فلا تطعہما، بات انہاں دی اس مسئلے وچ پیروی آنکھو چا او تسی بھی آنکھو چا بات انہاں دی پیروی نہیں کرنی۔ کون پیادا؟ کون پیادا؟ وقت اسی دادے ہاں وقت پیو دادے کو گل ہوتا ہے، تسی دے نمے جم پہ ہو، دسو ذرا پیو دادے وقت گل ہو ٹھیک ہے۔ اللہ اخداف اس معاملے وچ اگر وہ شرک والے پاسے کھڑے دن فلا تطعہما وصاحبہما فی الدنیا معروفا واتبع سبیل من اناب الی ثم الی مرجعکم۔ اللہ پاک فرمائے نے انہاں دی پیروی نہیں کرنی۔ قرآن اتریا، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے حضرت سعد نو ایک قرآن دی ایت سنا دیتی، اللہ دا حکم آ گیا سعد۔ حضرت سعد اٹھے اپنے گھر گئے، اما قریب الموت ہوئی کھلوتی ہے، اما جی کھا لو، اما جی پی لو، اما جی بڑا مسئلہ بن ویسی، لوگ کے آکسن اما میں تیری خدمت کریندا راسا، او آدھی گل اوئی جٹ بھی شالا اڑے نہیں اوہ گلی مینڈی جے منیندا تا ٹھیک ہے، نہیں تا میں مرن دے، میں دنیا تو رخصت ہو ویسا۔ آپ لوگ تن لان تان کریں دے راسن، بس تن پتہ لگ ویسی ماں دی گل کنجے نہیں منی دی۔ حضرت سعد دے جملے سنو مسلمانوں، حدیث پاک جاندا ہے حضرت سعد رضی اللہ تعالی عنہ فرماندے نے اماں دے اس سے گل تے کھلوتی ہیں، خدمت بھی کرے ساں، ساریاں گلاں
نہ منے سا اکائی گل نہ منے سا کیوں اے ایمان دی گل آئی کھلوتی آ اما تیرے جسم وچ ایک جان اگر تیرے جسم وچ 100 واری جان پائی ونجے کہ مطلب ہے اما ایک واری روح نکل ونجی بت روح واپس آ ونجی 100 واری تیرے تے زندگی تے موت آوے یا دعا جملہ انچا سمجھو مفہومن عرض کرن لگا اما تو تا ایک ماں میں 100 ماں ہومن تا قربان کر سکدا پر ایمان نہ چھوڑ سکدا مردی تا مر ونج اللہ کیا آکھیا ولیکن اللہ حبب الیکم الایمان